بابا گرو نانک دی پیدائش لاہور دے قریب اک پنڈ تلونڈی وچ 15 اپریل 1469 وچ ہوئی۔ تلونڈی پنڈ نوں اج کل شہر ننکانہ صاحب دے ناں نال پہچانیا جاندا اے۔ بابا جی نوں سکھ دھرم دا بانی کہیا جاندا اے۔ ایہدے نال نال 10 سکھ گروآں وچ پہلے گرو وی منے جاندے نیں۔ بابا جی دا جمن دیہاڑ کارتک پورنماشی یعنی اکتوبر نومبر دے مہینے پورے چن دے دن وچ ساری دنیا چ گرو نانک گرپرب دے طور تے منایا جاندا اے۔ بابا گرو نانک نے دور دراز دے علاقیاں وچ سفر کر کے اک خدا دی وحدانیت دا پیغام دتا۔ ایہدے نال نال بابا گرو نانک ہوری اک منفرد روحانی، سماجی تے سیاسی نظام وی ترتیب دتا، جیہدی بنیاد برابری تے بھائی چارے تے رکھی۔ بابا جی دا کلام سکھ مذہب دی مقدس کتاب گرنتھ صاحب چ 974 منظوم بھجناں دی صورت وچ موجود اے۔ اہم ترین مناجات وچوں جپجی صاحب، آسا دی وار، سدھ گوشٹھ شامل نیں۔ بابا جی دے والد صاحب دا نام کلیان چند داس بیدی سی تے ماں جی دا نام ترپتا سی۔ ماں جی تے ماں پیو دا مذہب ہندو مت سی۔ والد صاحب تلونڈی پنڈ وچ پٹواری سن۔ بابا جی نے 24 ستمبر 1487 وچ ماتا سلکھنی نال ویاہ کیتا۔ بابا جی دی اک بھین تے دو پتر سن۔ بھین دا نام بی بی نانکی تے پتراں دے ناں سری چند تے لکھمی داس سی۔ بابا گرو نانک نے اداسی فرقے دی بنیاد رکھی۔ بابا جی دی عقیدت اسلام مذہب نال بہت زیادہ سی، جیہدے ثبوت تاریخ دیاں کتاباں وچ بھرے پئے نیں۔ اپنے سفر دے دوران بابا جی اک سال دے قریب مکہ معظمہ وی رہے کہ بابا گرو نانک جی نے اوتھے حج وی پڑھیا۔ مکہ معظمہ وچ اوہناں نے مختلف علماء توں توحید دے مسائل تے گل بات کیتی۔ ایہدے نال نال بابا جی 6 سال بغداد وی رہے، جتھے اوہناں اک مسلمان بزرگ حضرت مراد دے ہتھ تے بیعت کیتی۔ بابا گرو نانک 22 ستمبر 1539 وچ 70 سال دی عمر وچ شہر کرتارپور چ اپنے رب نوں جا ملے۔